چاہیے وہ صحابہ دا درشن پان والے تابعین نے تے تابعین وچوں ایک امیر المومنین عمر بن عبدالعزیز دی ذات حضرت جناب عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ آپ تابعین وچوں ایک وڈا نام لیکن شہرت آپ نو طرز حکومت دی وجہ تو ملی عدل و انصاف والا بادشاہ تے خلیفہ ہون دے سبب نل ملی سن 61 یا با روایت دیگر سن 63 ہجری مدینہ المنورہ زادہ اللہ شرفا و تکریما و تعظیما پاک سرزمین مدینہ شریف دے اتے خاندان بنی امیہ دے گھر جناب عبدالعزیز دے گھر آپ نے آنکھ کھولی میں صدقے جاواں عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ دنیا وچ بعد چائے نے آپ دی ولادت دیاں بشارتاں پہلے ہی مشہور سائیں بیٹے آباد رہو گل کولونی کر کے جاواں گا حافظ سجوتی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب تاریخ الخلفاء قدیمی کتب خانہ کراچی تو چھپی ہوئی عربک بک میری ذاتی لائبریری وچ موجود ہے ایک جلد دی کمپلیٹ بک پیج نمبر 183 اتے لکھی ہوئی ہے کان عمر بن الخطاب یقول حضرت عمر بن خطاب فرمایا کر دے سن اب پتر جڑے دارا با یادری بو پڑھن پڑھانا لے بچے بیٹھے تو اسی سیر اٹھاؤ نا جدو مزارے دی سیگے نل فیلے ناقص نال نتھی کر دیتا جائے مانے ماضی استمراری والے حاصل اندے نے یعنی امیر المؤمنین حضرت عمر فاروق اکثر اپنے اصحاب دی مجلس وچ مسکرا کے اے خوشخبری سنان دے اندے سن اکھاں دے ہنجو صاف کر کے کہندے اندے سن من ولدی رجل بوجہہ شجۃ یملأ الارض عدلا حضرت عمر فرمان دے اندے سن اللہ دی دیتی ہوئی بصیرت دے نال میں اپنی اکھاں نال تک رہا ہاں کہ میری اولاد وچ ایک بچہ پیدا ہوئے گا جدے چہرے تے زخم دا نشان ہوئے گا اللہ دی زمین اللہ دے فضل دے نال عدل نال بھر کے وکھا دے گا طبقات ابن سعد وچ لکھی ہوئی حضرت عمر بن خطاب رو کے فرمان دے اندے سن اے کاش میں او زمانہ پاواں بظاہر جدو میرا زخم دے نشان دے چہرے والا نشان والے چہرے والا بچہ حاکم عادل بن کے دنیا نو انصاف نہ لبا لب بھر دے وے بلکہ حضرت عبداللہ بن عمر فرمان دے نے اسی آپس وچ گلاں کر دے ہندے سن انشاءاللہ اسی آپس وچ گلاں کر دے ہندے سن انشاءاللہ قیامت ادوں تک نہیں آئے گی دھرتی اور آسمان دا نظام ادوں تک گڈ مڈ نہیں ہوئے گا جدوں تک ساڈے ابا جان حضرت عمر الفاروق دا فرمان سچا نہ ثابت ہو جائے جدوں تک ساڈے فیملی ساڈا کوئی فیملی ممبر ساڈے خاندان دا کوئی ایسا بچہ جدے چہرے تے زخم دی نشانی ہوئے حاکم عادل بن کے اللہ دی زمین نو اللہ دی توفیق نل عدل و انصاف نل بھر نہ دے وے یعمل بمثل عمل عمرہ وہ ایسا لڑکا ہوئے گا ایسا حاکم عادل ہوئے گا وہ دے کم حضرت عمر فاروق دے کماں جیسے ہونگے وہ دے کردار وچوں کردار فاروقی دیاں خوشبوان گیاں چی آواز نال میں قربان جاواں حضرت جناب عمر فاروق رضی اللہ عنہ دی اولاد وچوں کس طرح نے جناب عمر فاروق دے پڑدوترے لگتے ہیں پڑدوترے یعنی حضرت عمر بن خطاب عمر بن عبدالعزیز دے پڑنانا لگتے ہیں کس طرح بڑا دلچسپ واقعہ ہوں میں شامل تقریر کرن لگا یہ تسی قبلہ چوتھی پنجویں دیاں کتاباں سلیبس دیاں بکس وچ پڑھ دے رہے ہو سنیو ذرا محدث ابن جوزی رحمہ اللہ
اللہ نے ایک کتاب لکھی ہے عربی زبان وچ کتاب دا ٹائٹل ہے کتاب دا عنوان سیرت و مناقب عمر بن عبد العزیز حضرت عمر بن عبد العزیز دے مناقب تے آپ دی سیرت دیاں گلاں 350 صفحیاں دی یہ عربی دی کتاب میری ذاتی لائبریری وچ دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی موجود ہے سر اٹھاؤ پترو عمر بن عبد العزیز کیڈا بڑا بندہ ہوئے گا یار وہ جدے بارے چ 350 صفحیاں دی کتاب محدث ابن جوزی ورگا لکھ رہا ہے اللہ جنہاں نو آج دا عنوان اچھا لگ رہا ہے مسکرا کے فرما دیو حضرت جناب سیدنا عمر بن عبد العزیز دے مناقب اور سیرت دے مبنی اس کتاب دے صفحہ نمبر 10 تے اے واقعہ لکھیا ہویا ہے میں صدقے تے قربان جاواں لکھ دے نے حضرت عمر فاروق رضی اللہ عنہ خلیفہ دوم برحق حضور نبی پاک علیہ السلام دے غلام جدوں عشاء دی نماز پڑھ لیندے سن اپنے غلام اپنے خادم خاص جناب حضرت اسلم نو نال لے کے مدینہ شریف دیاں گلیاں وچ پھر دے سن کدھرے کوئی بھکھا تے نہیں سو گیا کدھرے کسے نو عدل انصاف دی ضرورت تے نہیں پہ گئی کوئی ایسی عورت جڑی سلطنت دے شاہ تک نہ پہنچ سکدی ہووے جنوں سلطنت وچ انصاف دی لوڑ ہووے وہ دے گھر دے در دی دہلیز تے انصاف آپ چل کے پہنچ جائے میں صدقے جاواں عمر بن خطاب گشت کر دینے گلیاں وچ ریاست مدینہ دی گل کر رہے ہیں آج دی رات بھی کوئی بیوہ خالی ہانڈی وچ تمہاں اڈاندی ہوئی ہانڈی وچ اپنے بچیاں نو لوریاں دے کے اپنے خواب جلا کے سواتے نہیں رہی میں صدقے جاواں ایویں تے دی دنیا حضرت عمر بن خطاب نو سلام کر دی کسے شاعر نے خوب ترجمہ کیتا وہ کہندے دین نبی دا وانگ یتیمہ روے تے کرلاوے کتھوں آوے عمر بہادر جیڑا روندیاں نو گل لاوے کرنیاں بڑیاں سوکھیاں جیڑا ہوندہ ہے پاکستان تے پاکستان دی عوام نو چونا لا کے رائے پیندہ ہے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں میرے پتروں تے میرے متروں کم کر کے بکھانے ڈاڈے اوکھے حضرت عمر بن عبدالعزیز حضرت عمر فاروق ابن خطاب گشت کر دیاں تھک گئے رات مکن والی دن چڑھن والا جڑے بندے تاراں کٹ دینے مجھاں چون دینے اللہ توڑے ڈنگران دی خیر فرمائے صدقے جاواں مجھاں دے ملن دا ٹائم گاواں دے ملن دا ٹائم کی ہوندہ ہے زمینداراں نو پتہ ہے صدقے جاواں جانوراں دیاں تاراں کڈن دا ٹائم ہو گیا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک گھر دی دیوار دے نال ڈھولا کے اپنے اکھاں بند کر لیاں سستان لگے اندروں ماں بیٹی گلاں پیاں کر دیاں نے ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے یا ابتی قومی الہ ذالک اللبن تیے اٹھ ذرا اٹھ کے اس دودھ وال آنا اونٹنیاں دا گاواں دا بکریاں دا جنہ بھی جانوراں دا دودھ سی کہندی یہ تیے دے پانی مکس کر دے ریٹ اچھا مل جائے گا تیری شادی کرنی ہے تیری جہیز تیرے جہیز دے پیسے جڑ جان گے بیٹی کہندی ہے نا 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 اماں
میں پانی نہیں پانا اما علمت من عظمت امیر المؤمنین اما پاگاں والی ہے مائیں مینوں پالن والی ہے جمن والی ہے کیا تو امیر المؤمنین دا خطبہ تی انہاں دا اعلان نہیں سنیا کہ جن نے دودھ وچ پانی پایا جن نے دودھ وچ پانی پایا سلطنت اونوں آڑے ہاتھوں لوے گی آڑے ہاتھوں لوے گی کیا تینوں ساڈے نبی دا فرمان نہیں پتا حضور فرماندے نے جن نے ملاوٹ کیتی او ساڈے وچوں نہیں او کہندی ہے چھڈ نہیں تھی یہ عمر کیڑا امیر المومنین کیڑا ایتھے ویکھ رہا ہے بچی دی چیخ نکلی رو کے کہندی ہے اماں امیر المومنین نہیں ویکھ رہے رب العالمین تے ویکھ رہے آئے نا اللہ اللہ کریت اللہ ملدا ہے اللہ کولوں دریت اللہ ملدا ہے آباد رہو اللہ کولوں دریت اللہ ملدا ہے نعرہ مار کے اللہ اللہ کریت اللہ ملدا ہے ہاں اللہ کولوں دریت اللہ لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے لالچ والے آباد رہیے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ دریت اللہ ملدا ہے ہاں اللہ کولوں دریت اللہ ملدا ہے اللہ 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 کریت اللہ ملدا ہے بولو نا اللہ کولوں ڈریت اللہ جی بیٹے میں کر دا ہوں اللہ اللہ کریت اللہ ملدا ہے کون وارث مطلب کون وارث تے تسی ہو نانکے لے گئے انہوں اجے صحیح طرح پتہ نہیں کہ کون جیوے پتر وہ اجے سوچ دینے کہ عمران خان جیوے کہنا ہے کہ میاں صاحب جیوے کہنا ہے کہ بلاول جیوے کہنا ہے سانو جیوے کون کہندا ہے پتر سانو تے مار کے ٹھنڈ پیندی ہو مولوی مار نہیں دیتے سارے جیوے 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 ساڈے ساریاں دے مرشد ساڈے آقا محمد پاک نے انہاں واسطے تے کہو نا جیوے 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 آستانہ عالیہ مدینہ المنورہ شریف میں قربان تے نثار جاواں آقا کریم دے اوت کریم آقا کریم دے کریم صحابہ تے تابعین دا ذکر سنن والے دیوانے ہو میں صدقے جاواں مصطفیٰ پاک دا غلام رو پیا گلاں سن کے اندروں مائی دیاں تے بیٹی دیاں اپنے غلام خادم خاص حضرت اسلم نو فرمایا اسلم جی حضور کم ہوئے فرمایا اس گھر دی نشانی رکھ لویں دن چڑھے گا تے تینوں ایک گل دسنی ہے دن چڑھیا آپ نے فرمایا جا پتہ کر کے یا اس گھر چ کون کون رہندا ہے حضرت اسلم نے آ کے دسیا حضور ایک جوان سال کاکی ہے غیر شادی شدہ ان میرڈ بیچلر کر لے غیر شادی شدہ کنواری بچی ہے اپنی ماں نال رہائش پذیر ہے حضرت عمر فاروق روئے اکھاں دے اتھرو صاف کیتے فرمایا اس
کڑی دا رشتہ پچھڑ جانا ہے انہوں میں اپنے بیٹے حضرت عاصم دی ووٹی بنا کے اپنی نو بنا کے لے آنا ہے اللہ کو لو ایڈا ڈرن والی کڑی میری نو بنے گی مینوں چنگا لگے گا نبی دے نوکر عمر دی نسل اس کڑی دے وجود وچوں ٹرے اچھی آواز نال فرمایا کرو نا میں قربان تے نثار جاواں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دیو دیوانیوں حضرت جناب عمر فاروق نے اپنے صاحبزادے حضرت سیدنا عاصم رضی اللہ عنہ دا رشتہ بھیجیا ہاں ہو گئی حضرت عاصم دی اس بچی نال اللہ کو ڈرن والی دودھ چ پانی نہ پان والی اس بچی نال شادی ہو گئی میاں بیوی دی زندگی اگے ٹری اللہ نے انہاں نو ایک بیٹی عطا کیتے اس بیٹی نو تاریخ عاصم دی کنیت تو جان دیئے عاصم دا بیاہ عبدالعزیز نال ہویا عبدالعزیز تے عاصم نو اللہ نے ایک بچہ دیتا جدا نا عمر رکھیا گیا ہائے میں مر جانا اے یو عمر بن عبدالعزیز ہے اور جنہوں دنیا انج کر کے ہاتھ اٹھا کے آج تک سلیوٹ مار دی ہے اونچی آواز سے فرمائے نا کم چنگے کیتے ہون میں صدقے جاواں تے دنیا سلیوٹ مار دی ہے کیوں نہیں مار دی پر کو کام بھی تے کر کے دکھاؤ نا ماڑا جیا کام کر کے کہندے پبلک سانو سلیوٹ مارے صدقے جاواں پبلک دا پیسہ ہی پبلک تے لا کے کہندے سانو سلیوٹ مارے میں ہنے دساں گا پبلک کیویں سلیوٹ کر دی ہے حاکمانو میں قربان تے نثار جاواں حضرت جناب عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ آپ نو بچپن وچ علمی ماحول میسر آیا چھوٹے جیسن تے قرآن مجید حفظ فرما لیا پھر مدینہ شریف بھیج دیتے گئے اپنی والدہ ماجدہ دے چچا حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی بارگاہ چاہ گئے اکتساب فیض کیتا صحابہ کرام نے ٹیچ کیتا ایجوکیٹ کیتا کون صحابہ جنہاں نے ڈائریکٹلی آمینہ دے لال دی یونیورسٹی وچ سارے کورس پاس کیتے سن ہاں میں صدقے جاواں جنہاں نو ہاتھ پکڑ کے آمینہ دے لال نے ہدایت دے رستے دا راہی بنایا سی انہاں کل رہ کے آپ نے علم دین حاصل کیتا آباد رہی ہے میں قربان تے نثار جاواں حضرت عمر بن عبدالعزیز نے اکتساب فیض علم بھی کیتا اور صحابہ کرام تو حدیثاں خود سماعت بھی کیتیاں اور پھر حدیثاں اگے پہنچائیاں بھی کئی حدیثاں آپ تو مروی نے میں برکت واسطے ایک پڑھ دیاں اور اے حدیث پاک اگر ویکھیا جائے تے حضرت عمر بن عبدالعزیز دا 100% عمل بھی اس حدیث پاک تے نظر آؤں ہے اے حدیث کتے لکھی ہوئی ہے محدث ابن جوزی علیہ الرحمہ دی سیرت والی کتاب جڑی ہے اے دے صفحہ نمبر 19 تے اے دے نال امام اجلونی علیہ الرحمہ دی کشف الخفا مکتبۃ القدسی قاہرہ مصر دا چھاپا 2 جلداں دی کتاب جلد نمبر 1 پیج نمبر 246 تے حدیث لکھی ہوئی ہے ان عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ جل جلالہ یحب الشاب الذی یفنی شبابہ فی طاعت اللہ او کما قال عمر بن عبدالعزیز کہندے نے میں اپنی والدہ دے چچا جان یعنی اپنے نانا جان حضرت عبداللہ بن عمر دے کولوں سنیا وہ کہندے نے کائنات دے رہبر نے ارشاد فرمایا کہ جیڑا نوجوان جیڑا جوان آدمی اپنی جوانی اللہ دی فرما برداری وچ گزار دے اللہ اس جوان نو اپنا محبوب بنا لے
اللہ ساڈے نوجواناں نو اپنیاں جوانیاں اللہ رسول دی تابعداری وچ گزارن دی توفیق عطا فرمائے صدقے جاواں حضرت عمر بن عبدالعزیز دی ٹوٹل ایج 39 ایئرز 39 سال تے کچھ مہینے قبلہ ساری جوانی اللہ دی فرما برداری وچ رسول پاک دی وفاداری وچ گزاری صدقے جاواں علم حاصل کردیاں گزاری علم اتے عمل کردیاں گزاری تائیں تے پھر دنیا نے مجددین اسلام وچ شامل کیتا مجدد وقت کہلائے مجدد کون ہوندا ہے جدد یجدد تجدیدا فہو مجدد صدقے جاواں تجدید مصدر باب تفعیل وچوں تجدید دا معنی ہوندا ہے کسی چیز دا نویں انداز وچ آغاز کرنا کسی چیز نو نواں رنگ دینا صدقے جاواں مجدد ایک سپیشل ٹرم ہے آقا کریم دی حدیث پڑھاں گا ہنے سمجھ جاؤ گے تسی مجدد کون ہوندا ہے سنن ابی داؤد شریف حدیث نمبر 4291 ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ یبعث لهذه الامت على رأس كل 100 سنة من يجدد لها دينها او كما سواد آیا حدیث پاک سن کے مسکرا کے فرما دیں سبحان اللہ آقا کریم فرماندے نے میری امت دی خوشبختی دا عالم ہے کہ میری اس امت واسطے ہر 100 سال دے کنارے تے یعنی ہر صدی دے کنارے تے اللہ ایک ایسا بندہ بھیجیا کرے گا ایسا زبردست عالم دین ایسا زبردست عامل کہ جیڑا اپنیاں خوبیاں دی بدولت اس امت واسطے اس امت دی تجدید اس امت دے دین دی تجدید کر دیا کرے گا انہوں لوگ کی مجدد وقت کیا کرنگے میں قربان جاواں ہن تسی کہو گے حضرت عمر بن عبدالعزیز نو تیری گل کوئی اتھارٹی تیرے کول کوئی اتھارٹی تے نہیں نا تیری گل دی امپورٹنس اینڈ ویلیو کی ہے کہ اسی تیری گل تے ایمان لیا کہ حضرت عمر بن عبدالعزیز نو مجدد وقت من لئیے کہ بلا چلو میری تے کوئی ویلیو نہیں آباد رہو حضرت امام احمد بن حنبل نو تے جان دے جنا سارے حضرت امام احمد بن حنبل علیہ الرحمہ آپ دا قول اقدس سماعت کریو سیرت محدث ابن جوزی دے اندر صفحہ نمبر 73 اور 74 تے لکھیا ہویا ہے اے دے نال نال قبلہ اور بھی کتاباں وچ گل موجود ہے حضرت جناب امام احمد بن حنبل علیہ الرحمہ آپ نے ارشاد فرمایا سی اے ہوئی حدیث پیش کر کے فرمایا ہر صدی دے کنارے تے اس امت واسطے اللہ ایک مجدد دین و ملت نو بھیج دے فرمایا فنظرنا فی المیئۃ الاولی جدوں اسی بصیرت والی نگاہ اٹھا گئے پہلی صدی وچ ویکھنے آں فاذا هو عمر بن عبدالعزیز سانو پہلی صدی دا مجدد عمر بن عبدالعزیز نظر آؤں اور فرمایا دوسری صدی ہجری دے مجدد دے وقت سانو حضرت جناب سیدنا امام شافعی نظر آؤں دینے صدقے جامع اے عالم دین دی ٹور جے اسے واسطے تے پھر میں لکھی ہے کہ ٹور آن بان ویکھ کے عالمان دی شان ویکھ کے ٹور آن بان ویکھ کے عالماں دی شان ویکھ کے عالماں دی شان ویکھ کے عالماں ٹور آن بان ویکھ کے عالماں دی شان ویکھ کے
لوگ نے حیران ویکھ کے عالمہ دی شان ویکھ کے لوگ نے حیران ویکھ کے ہاں عالمہ ووٹ تسی بے شک عالمہ نو نہیں پائے پر ویسے تے نماز تے عالمہ دے پیچھے پڑھدے ہو نا کرو عالمہ دی شان ویکھ کے تہاڈا ہاتھ دسدا ہے کہ تسی ٹھپا مولویاں دیاں نشانیاں تے لایا ہے اللہ تانوں سلامت رکھے لیکن کوئی شکوہ نہیں کدی تے منو گے ساڈیاں عزتاں نو عالمہ دی شان ویکھ کے عالمہ تہاڈی امی جان نو اللہ زندگی دے وے فوت ہو جان تے مولوی نہ آوے تے تقریب مکمل نہیں کل خانی دی مجلس ہووے مولوی صاحب نہ آن تے تقریب مکمل نہیں ساتہ ہووے نوواں ہووے 40واں ہووے تہاڈی دھی دی منگنی ہووے بیٹی دا نکاح ہووے تقریب انکمپلیٹ اور جدوں تک رجسٹر جبے چ لے کے مولانا صاحب نہ آ جان مرضیاں والی گل ہے ختمہ دروداں دیاں محفلاں ساڈے تو بغیر نامکمل تے ووٹاں کلے کلے ٹھپے لا کے آ گئے او جیوندے رہو کہو تے صحیح نا عالمہ دی شان ویکھ کے ہاں عالمہ عالمہ دی شان ویکھ کے ہاں عالمہ ویکھ کے ہاں عالمہ دی شان ویکھ کے ہاں عالمہ دی شان ویکھ کے اہل جہان من گئے چودھری تے خان من گئے اہل جہان من گئے چودھری تے خان من گئے این کامران ویکھ کے ہاں عالمہ دی شان ویکھ کے اللہ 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 کیا بات ہے آباد رہیے جل جلالہ آباد رہیے اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے حضرت امام احمد بن حنبل دا ایک اور قول سناما حضرت عمر بن عبدالعزیز کتنی بڑی شخصیت نے دیکھ لو میں ایک سمجھان واسطے گل کر رہا ہوں مولوی صاحب بھی سن تہاڈی زبان جن تسی مولوی صاحب اے حضرت عمر بن عبدالعزیز مولوی صاحب بھی سن لیکن حق دا بول بالا کر کے گئے تہاڈی نظر سے تو مولوی ملک چلا نہیں نہ سکتے لیکن انہوں نے چلا کے دکھایا ہے اور آج تک لوگ انہوں نے کاپی کرنے دی کوشش کر رہے ہیں کہ بلا کن چلایا ہے اللہ خیر کرے تے اجے میرے کل تقریباً آدھا گھنٹہ باقی ہے میں ہنے دساں گا حضرت جناب احمد بن حنبل علیہ الرحمہ دا قول اقدس سماعت کریو امام لالکائی علیہ الرحمہ دی کتاب شرح اصول اعتقاد اہل سنت والجماعہ من الکتاب والسنت واجماع الصحابہ والتابعین من بعدہم کتاب دا نام لیا ہے جن لیکن تسی مسکراؤ کہ جی تو کوئی اینکر انگریزی بولے پھر مسکراؤ کہ کتنی سونی انگریزی بولا اسی جو مرضی کر لئیے قوم راضی نہیں ہوندی صدقے جائیے تواڈے تو صدقے جائیے کیا بات ہے میری قوم دی مولوی دی تنخواہ 12,000 تو 13,000 ہو جاوے نا تے چودھری صاحبان کٹھے ہو کر 28,000 بدا دیتا ہے کدی حساب لایا جے جڑے ٹی وی تے آ کے رولا پاؤندے نے انہاں دیاں تنخواہاں کنیاں نے کدی نوٹس لین دی گوگل تے جا کے سرچ کریو تہاڈیاں اکھاں کھل جان گیاں کہ کی تنخواہاں لیندے نے ملک پاکستان انہاں نو کی پے کردا ہے صدقے جاواں امام لالکائی علیہ الرحمہ دی بیروت تو چھپی ہوئی کتاب 4 جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 1 پیج نمبر 171 اُتے لکھیا ہویا ہے آپ فرماندے نے اذا رأیت الرجل جدوں تو کسی ایسے بندے نو ویکھیں یحب عمر بن عبد العزیز جڑا حضرت عمر بن عبد العزیز نال اللہ دی رضا واسطے پیار کردا ہو ویذکر محاسنہ تے انہاں دے محاسن دا ذکر کردا ہو انہاں دیاں خوبیاں بیان کردا ہو اور بیان شروع انہاں دیاں خوبیاں نو شائع کردا ہوئے لوکاں چ پھیلاندا ہوئے جگہ جگہ تے دسدا ہوئے کہ بھئی ابھی ساڈا حاکم گزرے ہے سرکار امام احمد بن حنبل پاک فرماندے نے
فَعْلَمْ أَنَّ وَرَاءَ ذَلِكَ خَيْرًا انشاءاللہ، بس پھر سمجھ لے کہ اس بندے دا نتیجہ اللہ نے چاہیا تے خیر والا ہی ہوئے گا۔ اچھا یہ میں امام احمد بن حنبل دا قول سنایا ہے، اگر تسی کہو تے میں سرکار احمد پاک دے پیارے نواسے حسن مجتبی دا قول نہ سناواں، سوری امام باقر پاک دا قول نہ سناواں، اچھی آواز نال سبحان اللہ۔ میں قربان تے نثار جاواں، سنیو امام باقر کی فرماندے نے امام کمال الدین دمیری رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب حیات الحیوان الکبریٰ در اصل اینیمل انسائیکلوپیڈیا جانوراں تے لکھی ہوئی کتاب ہے، لیکن جدوں کوئی گل آ جائے برسبیل تذکرہ آیتاں بھی پیش کر دینے، لفظاں دی شرح بھی کر دینے، حدیثاں بھی نقل کر دینے۔ انہاں نے اس کتاب دی دار البشائر بیروت تو چھپی ہوئی 4 جلداں دی کتاب، جلد نمبر 4 صفحہ نمبر 26 اتے ایک حدیث ایک روایت نقل کی تھی ہے، کہتے نے سئیلا محمد بن الحسین محمد بن علی بن الحسین، کہتے نے حضرت محمد بن علی بن حسین کولوں پوچھیا گیا المعروف بالباقر، ایک کون نے؟ حضرت امام باقر سرکار نے۔ انہاں نو پوچھیا گیا عمر بن عبدالعزیز دے بارے چ کوئی گل دسو، حضرت امام باقر انہاں دے ہم مصر نے مسکرا کے کہندے نے کی پوچھنا ہے، اما علمتا ان لکل قوم نجیبتا، ہر قوم دا کوئی نہ کوئی نجیب بزرگ ہوندا ہے، فرماندے نے وَإِنَّ نجیبتا بنی امیہ عمر بن عبدالعزیز، خاندان بنی امیہ دا بزرگ بندہ عمر بن عبدالعزیز ہے۔ فرماندے نے وَإِنَّهُ يُبْعَثُ یوم القیامت امتا واحدہ، قیامت والے دن عمر بن عبدالعزیز نو امت واحدہ دی شکل وچ اٹھایا جائے گا۔ او بندہ ایک ہی ہے پر کام پوری امت جنہ کر کے گیا ہے، بندہ ایک مگر قیامت دے دن پوری قوم پوری ایک امت جنہ انہاں نو ثواب عطا کیتا جائے گا۔ اے آل رسول دے گلستان دے گلاں نے انہاں دے بارے چ اچھی رائے اچھے کمنٹس دیتے، انہاں نے بھی آل رسول نال وفا تے پیار دا حق ادا کر دیتا۔ گل کولوں نہیں کر کے جاواں گا، امام نبہانی رحمت اللہ تعالی علیہ دی مشہور کتاب الشرف المعبد لآل محمد، صدقے جاواں مکتبۃ الثقافت الدینیہ مصر تو چھپی ہوئی ایک جلد دی کتاب صفحہ نمبر 100 اتے ایک گل لکھی ہوئی ہے، ایدے نال نال امام اجل امام شمس الدین سخاوی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب استجلاب ارتقاء الغرف، بڑی دلچسپ کتاب ہے، صدقے جاواں 2 جلداں دی کتاب دار البشائر بیروت تو چھپی ہوئی 2 جلداں ایکو جلد چ اکٹھیاں کر دتیاں گئیاں، حصہ اول صفحہ نمبر 418 اتے لکھیا ہویا ہے، حضرت امام حسن مجتبی دے بیٹے امام حسن مسنہ انہاں دے بیٹے حضرت سید عبداللہ پاک او ایک دہاڑے عمر بن عبدالعزیز نو ملن واسطے آئے، اٹھ کے امیر المومنین نے استقبال کیتا، ہاتھ پکڑیا، فرفع مجلسہ، اپنی مسند بادشاہ خلیفہ وقت نے اپنی مجلس تو اچھی جگہ تے نبی دے نواسے نو بٹھایا، بٹھا کے پوچھیا شہزادیہ کیویں آیا ہے، انہوں نے اپنی غرض و غایت بیان کی تے صدقے جاواں امام سخاوی امام نبہانی رحمت اللہ علیہ با لکھ دینے فقدا ہوائجہ، عمر بن عبدالعزیز نے انہاں دیاں جلدی جلدی ساریاں ضرورتاں پوریاں کیتیاں، ہاتھ چ چھڑی سی، چھڑی پتلی جی چھڑی دی نوک پیار نال عقیدت نال شاہ صاحب دے انج پیٹ مبارک چ چبویا نا جدوں تے انہاں نے ویکھیا تے مسکرا کے کہندے نے ہاں جی تے کہندے نے اذکرھا عندک للشفاعہ، قیامت والے دے جدوں شفاعت کرو گے شہزادیو میرے اس عمل نو یاد کر لینا، شفاعت کر دینا۔
قربان جاواں آل رسول دی عقیدت تے پیار تکیو ذرا خاندان بنی امیہ دے شکوے کرن والیو اے بھی تے بندہ آل رسول نال پیار کرن والا خاندان بنی امیہ دا فرد ہے یزید دا رشتہ دار ہے او دیتے دنیا تھو تھو کر دیئے انہوں دنیا سلام محبت و عقیدت پیش کر دیئے میں قربان تے نثار جاواں جدوں شاہ صاحب دی خدمت کر دیتی سید زادہ چلا گیا لوگاں نے پوچھیا اس بچے نل ایڈا حسن سلوک کرن دی کی وجہ ہے فرمایا کیونکہ میں نو حضور دی حدیث یاد آ گئی سرور کائنات نے فرمایا فاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑے جن نے فاطمہ نو خوش کیتا انہیں میں نو خوش کیتا اگر سیدہ فاطمہ موجود ہوندیاں اس وقت تھے اپنے بچے نل میرا لاڈ ویکھ کے خوش ہوندیاں اور بطول خوش ہو جاندی رسول خوش ہو جاندے اور جے نبیوں دا سردار خوش ہو جاندہ پروردگار خوش ہو جاندہ کہ جے پروردگار خوش ہو جائے کام تے بن جاندے نا مسکرا کے فرمایا میں اس واسطے انہوں نے شفاعت دی گزارش کی تھی ریکویسٹ کی تھی کیونکہ میں جاننا ہوں انہو لیس احد من بنی ہاشم الا ولہو شفاع خاندان بنی ہاشم دا ایک ایک بندہ گناہگاران دی شفاعت کرے گا تو انہوں پتہ نہیں میں کی گئی جانا جڑے صحیح نشب ہاشمی نے جڑے ویسے شوقیہ ڈرامیاں چ کام کرنے لے بندے اپنے نام نال ہاشمی لکھ لیندے نے انہاں دی گل نہیں ہو رہی قبلہ جڑے صحیح النسب مصطفیٰ پاک دے خاندان دے بندے نے آقا کریم دا نوکر عمر بن عبدالعزیز کہندے خاندان ہاشمی دا ایک ایک شہزادہ گناہگاراں دی شفاعت کرے گا یہ جڑا بچہ میرے سامنے اونچی جگہ تے بیٹھ کے گیا ہے نا ایک اللہ خاندان بنی ہاشم دا چشم و چراغ نہیں فخر بنی ہاشم سیدہ فاطمہ تو زہرہ دے جگر دا ٹکڑا ہے تائیں دے پھر اللہ نے عزتاں دیتیاں نا اسی واسطے دے پھر میں ترجمانی کی دیئے کہ عزت ملے اولو عظمت ملے اونو ہر پاس دھما میں شہرت ملے اولو ملے عظمت ملے ہر پاس دھما میں شہرت ملے باقی ظہیر اودا جگ ات نام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے تو اڈی آواز سننا چاہنا آل نبی دا جیڑا بن کے غلام روے منظور خاص روے مقبول عام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے ڈگے قدینہ شالا عالی مقام روے نعرہ مار کے آل نبی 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 نام روے آل نبی دا جیڑا روے آل نبی دا خوشیاں میں آن گیاں نال سرور بھی سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی ویڑے چوتے کیوں دکھان دی شام روے نعرہ مار کے آل نبی میں پانی پی لما تسی پڑھ دے جاؤ آل نبی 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 نبی
ویکھو نا آلے رسول نال پیار کیتا تے پھر اللہ دی مخلوق دے دلاں چ اللہ نے پیار پایا کہ نہیں پایا؟ صحیح مسلم شریف کتاب البر والصلۃ والادب حدیث پاک نمبر 6707 جناب ابو صالح رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں اپنے ابا جی دے نال حج واسطے گیا نا تے کنا بعرفہ اسی مقام عرفات تے موجود ساں فمر عمر بن عبد العزیز وهو علی الموسم حضرت عمر بن عبد العزیز امیر حج دی حیثیت نال داخل ہوئے کہندے نے میں ویکھیا قام الناس ينظرون الیہ کہ بندے اٹھ اٹھ کے انہاں دے دیدار واسطے تڑپ تڑپ کے ترس ترس کے اگے ود رہے ہیں اگے ود کے ویکھ رہے ہیں کہندے نے میں مسکرا کے اپنے بابا نو کہا انی رأیت اللہ یحب عمر بن عبد العزیز میں تک رہا ہوں کہ اللہ حضرت عمر بن عبد العزیز نال پیار کردا ہے آباد رہو بابا اگو بولے حضرت ابو صالح دے والد گرامی انہوں نے آکھیا وہ اتنا بڑا فتوہ تو دے رہی ہیں کسے نو اللہ دا محبوب کہہ رہی ہیں حاکم نو تیرے کول کوئی دلیل ہے؟ انہوں نے آکھیا ہاں جی ابا جی میرے کول دلیل ہے پتر کی دلیل ہے؟ ابو صالح کہن لگے لما لہو من الحب فی قلوب الناس اے لوکاں دے دلاں وچ جڑا انہاں دا پیار نہیں اس پیار دی وجہ تو میں انہاں نو اللہ دا محبوب آکھیا ہے اچھا باپ نو بھی حدیث یاد آ گئی تیرا پلا ہو جائے بی ابی کا تیرا باپ تیرے تو صدقے جاوے ہن میں سمجھیا انت سمعت ابا ہریرہ یحدث عن رسول اللہ تو تے نبی پاک دی حدیث جناب ابو ہریرہ تو جڑی مروی ہے او دی بنیاد تے ایک فتویٰ دیتا ہے کہ نبی پاک نے فرمایا جدوں اللہ اپنے کسے بندے نال پیار پاندا ہے نا اللہ جبریل نو حکم دیندا ہے آسماناں وچ بھی اعلان کر زمیناں وچ بھی اعلان کر ان اللہ یحب فلانا فاحبوہ اے آسماناں تے زمیناں والیو اللہ نے ایس بندے نو اپنا محبوب بنا لیا ہے تسی بھی اپنا محبوب بنا لو فیحبہ اہل السماء ثم یودع لہ القبول فی الارض اور اللہ دا حکم جبریل دی زبان چ سن کے آسمان والے بھی اس بندے نال پیار دا اظہار کر دیندے نے تے زمین وچ بھی اللہ او دے نعرے مروا دیندا ہے او کہندے نے متھا چوم کے پترا تو جو آکھیا ہے صحیح آکھیا ہے انہاں دا پیار لوکاں دے دلاں وچ موجود ہونا اس گل دی دلیل ہے کہ عمر بن عبد العزیز اللہ دا محبوب بندہ ہے کیوں نہ اللہ دا محبوب بندہ ہوئے گورنمنٹ منہاج نبوت تے چلدیاں ہویا کیتی کنج گورنمنٹ چلائی میں قربان جاواں پترو میری 1.5 گھنٹے دی تقریر بے شک ایک پاسے رکھ دیو ہن جڑی ہے سادہ جی سمپل ورڈز وچ گل سنان لگا اینو اپنے نال لے کے جاؤ اپنے لیڈراں دے جدوں نعرے مارن لگو اس گل تے دھیان کریو لیڈر کنوں کہندے نے قوماں کنج چلدیاں نے میں دسن لگا امام عبداللہ بن عبد الحکم رحمت اللہ تعالی علیہ قدیم زمانے دے ایک محدث گزرے نے آپ نے بھی سیرت عمر بن عبد العزیز تے پوری کتاب لکھی ہے عالم الکتب بیروت تو چھپی ہوئی عربی زبان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے تقریباً 200-250 صفحات دی یہ کتاب مختصر جائی ایدے صفحہ نمبر 62 تے لکھ دینے حضرت عمر بن عبد العزیز رضی اللہ تعالی عنہ تقریباً 36-37 سال دی عمر وچ ایک روایت دے مطابق 39 سال دی عمر وچ کیونکہ 2.5 سال دن زمانہ خلافت 101 ہجری چ فوت ہو گئے 39 ہجری وچ انہاں نے گورنمنٹ سنبھالی کہتے ہیں ہر پاسے عدل ہی عدل ہر پاسے امن ہی امن مصر وچوں ایک بڑیا مائی نے حبشن مائی نے نیگرو وومن نے خط لکھیا خط چونے صرف اینی گل لکھی امیر المومنین میرے گھر دیاں دیواراں نیویاں نے ملے دے بندے آ کے میریاں ککڑیاں چوری کر کے لے جاندے نے اور سونا لیڈر کنوں کہندے نے سنو سلطنتاں کنج چلدیاں نے اپنے لیڈراں دیاں اے حمایتاں کرن والیو اینوں کہندے جے لیڈر عمر بن عبد العزیز رضی اللہ عنہ
نے پہلے روئے، رو کے کاغذ قلم منگوایا، فوراں ڈاکیا بلایا، خط لکھیا اپنے افسر نو جدی ڈیوٹی سی مصر دے اندر، فوجی دستے دے سربراہ نو ایوب بن شرحبیل نو خط لکھیا، فرمایا اس حبشن مائی دا اے ایڈریسی چھیتی کر سرکاری مزدور لے کے او دے گھر پہنچ جا، چور بعد چ پھڑاں گے، او پہلے سرکاری خرچے تو مائی دی حویلی دیاں کنداں تے اونچیاں کرا کے آنا۔ جنہوں پسند آئیے گالو بندہ بولے گا سبحان اللہ۔ تسی جاؤ قربان اپنے اپنے لیڈراں تو، مگر میں تے لیڈر ایناں نو مننا وا جنوں احساس ہی نہ ہووے میرے ملک وچ لوگ آٹے چینی دی وجہ تو خودکشیاں کر رہے نے، وہ کادا حاکم ہے، میں کی مننا انہوں حاکم تے ایمیں تے خلافت راشدہ دے ٹائٹل نصیب نہیں نہ ہوئے، میں صدقے جاواں بلکہ محدث ابن جوزی علیہ الرحمہ لکھ دینے ایک دہاڑے آپ دے پرا نے آکھیا حضور قبلہ امیر المومنین ہر وقت کام ہی کام کر دے رہندے، چھٹی لے کے ایک دن اپنے بیوی بچیاں دے نال آؤٹنگ تے جاؤ، تفریح کرو، صدقے جاواں اج بھی ساڈے حکام ہن کئیاں نے عمرے تے جانا، ہن ویکھدے رہو انہاں دیاں عمرے تے جانیاں ویکھیو، گول گپیاں والے تے ٹیکس لا کے کمینے عمرے کرن جاندے نے، دہی بھلیاں دی ریہڑی تے ٹیکس لا کے بے غیرت عمرے کرن جاندے نے، او میں صدقے جاواں کہن دیو میں انہوں غیرت مند کیویں مننا جیڑا 100 روپیہ کمان والے 200 روپیہ کمان والے کولو پیسے لے کے عمرے تے جاوے حج تے جاوے، کیویں غیرت مند مننا، سنبھال اپنے لیڈر، سنبھال اپنیاں پارٹیاں، میں دسنا کیویں ہوندی ہے لیڈرشپ، کیویں چلائیاں جاندیاں نے گورنمنٹاں، پر ہاتھ چوم کے کہندے حضور بیوی بچیاں نو لے کے آؤٹنگ تے جاؤ، تفریح کرو، تے فرمایا میں آؤٹنگ تے چلا جاواں تے کام پیچھے پبلک دا کون کرے گا؟ وہ کہندا ایک دن دی کیڑی گل ہے، اگلے دن کام کر لیو، فرمایا ایتھے لکھ کے دینا کہ اگلے دن میں زندہ رہواں گا، فرمایا تفریحاں ضروری نہیں، سلطنت وچ رہن والیاں دے کام ضروری۔ عمر بن عبدالعزیز دا مہمان آ گیا، مہمان کہندے میں ویکھدا رہیا ساری رات عمر بن عبدالعزیز سرکاری چراغ جلا کے سرکار دا کام کر دے رہے، لیکن جدو نیند آئی سوچیا ہن میری ڈیوٹی ختم ہو گئی، سرکاری چراغ نو بجھا دینا چاہیے، قریب غلام ستا ہے انہوں نے اٹھایا، اٹھ کے چراغ بجھان واسطے گئے، اور گورنمنٹ انج چلائیاں جاندیاں جے، میں صدقے جاواں گورنمنٹ انج کیتی جاندی جے، چراغ بجھان واسطے اٹھ کے ٹرے نہ، تے مہمان کہندے حضور تہاڈا غلام ستا ہی اٹھا لو، فرمایا سارا دن کام کر کے تھکیا ہویا، کیوں اٹھاواں، چھوٹا جیا کم میں اٹھ کے خود بجھا لاواں گا، اٹھ کے گئے سرکاری چراغ بجھایا، واپس بستر تے آئے، مہمان ہاتھ بن کے کہندے سرکار تہاڈیاں عزتاں نو سلام، ہن میں سمجھ گیا محمد دے غلاماں نو خلیفہ راشد کیوں کیا جاندا ہے، ہن میری سمجھ وچ گتھی سلجھ کے آ گئی ہے حضور، مگر اے سمجھ نہیں آئی کہ اتنا بڑا بادشاہ کئی ہزار مربع میل تے جدے نام دا توتی بول دے حضور، باہروں کسی نو بلا لیندے چراغ بجھان واسطے، آپ تکلیف کیتی جے میں مہمان تے پھر کی ہویا، میں تے تہاڈی رعایا وچوں مینوں اٹھا لیندے، میں اٹھ کے چراغ بجھا دیندا۔ عمر بن عبدالعزیز نے ہسٹوریکل سینٹنسز بول دیتے، فرمایا قمت وانا عمر بن عبدالعزیز ورجعت وانا عمر بن عبدالعزیز، میں اٹھیا تے عمر بن عبدالعزیز سا، میں چراغ بجھا کے واپس بستر تے آیا تے پھر بھی عمر بن عبدالعزیز سا، میرے رتبے چ فرق نہیں آیا، میریاں عزتاں کٹیاں نہیں، صدقے جاواں کیڑی گل سناواں تے کیڑی نال ہی لے جاواں، عمر بن عبدالعزیز علیہ الرحمہ دے قصیدے ایویں نہیں دنیا پڑھ رہی ہے، آپ دی کنیز آپ نو پکھا چل رہی ہے،
تے چلدیاں چلدیاں نیند آ گئی تے سو گئی. عمر بن عبدالعزیز اٹھے پکھا چکیا تے انہوں چلنا شروع کر دیا. ساڈے انہاں حاکماں نوں پتہ لگ جائے نا بس اینا کی کہ میرے خلاف فیس بک تے گل لکھی ہے او دی نسل مکان تک جاندے ہیں. ہائے غلاماں دی زندگی ہن دے ایس نظام وچ ویکھ لو ماڑے بندے دی کی حیثیت ہے. غلام کنیز نو پکھی چلنی شروع کر دتی. تھوڑی دیر بعد نو جاگ گئی ہڑبڑا کے اٹھی ہاتھ بن کے کہندی حضور مینوں معاف کر دیو مینوں نیند آ گئی جی. فرمایا پھر کی ہویا انسان تم بھی انسان میں بھی انسان تینوں بھی نیند آوندی ہے سانوں بھی آوندی ہے. ایویں نہیں خلیفہ راشد کیا جاندا. توجہ ہوے تے اگلی گل پڑھن جنہاں نوں اج دا عنوان سواد دے رہے ہو بندے بولن گے سبحان اللہ. حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ و رحمت اللہ تعالیٰ علیہ. یہ تے تانوں بھی پتہ ہی ہوئے گا کہ ساڈے کئیاں حاکماں نوں پنڈی توری بڑی پسند ہے گوشت نہیں کھاندے کھان تے ہرنی دا کھاندے نہیں. جڑے بندے مسکرائے ہو تہاڈی کیا بات ہے. جڑے دل چ مینوں گالاں کڈ رہے ہو تہاڈی بھی کیا بات ہے. سانوں ہی کڈ دے ہو کڈی جاؤ کوئی گل نہیں لیکن حق دی گل کران گے. کڈی آؤ کدی اس اینکر نوں بھی فون کرو نا جڑا سامنے بٹھا کے قصیدے پڑھ رہا ہوندا ہے زانیاں دے شرابیاں دے قاتلاں دے ڈاکواں دے تے انہاں دے حمایتی تسی بھی ہوندے ہو. مولویاں نوں گالاں کڈ کے چلے جاندے ہو سوکھا سوکھا کام کردے ہو کدی اوکھا بھی کرو نا. مولوی نوں او خطیب نوں گھیر لیا حق خطیب نوں اقرار الحسن نے بڑا تیر مار لیا. میں اللہ دی قسمیں ٹھنڈ پہ جاوے کلیجے چ جدن عمران خان دا انٹرویو لوے نا یا نواز شریف صاحب دا انٹرویو لوے ادن منیے کہ بھئی تیری صحافت نو سلام ہوے. ماڑے ماڑے مولویاں نو نپ لیندے ہو پیراں فقیراں نو نپ لیندے ہو نپ سکدے ہو بھائی کدی انہاں نو نپ کے دکھاؤ نا پھر تانوں منیے کہ تسی صحافی ہو. ناراض تے نہیں ہو گئے کھل کے فرما دیو سبحان اللہ. پتہ نہیں زندگی دی شام کس گلی دی نکر تے ہو جانی ہے. بولیے تے حق کوئی یاد تے کرے کہ بھی بندہ سیاڑیاں گلاں سچیاں گلاں کر کے گیا. حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ دی گل کر رہا سی. ساڈے کئیاں بندیاں نوں بھنڈی بڑی پسند ہے گوشت نہیں کھاندے کھان تے ہرنی دا کھاندے نے. سمجھ گئے ہو کسے اخبار دے ٹکڑے چ پڑھیا سی کہ جناب ہوراں نوں بھنڈی چاہیدی سی تے بھنڈی پاکستان چوں ملی نہیں تے ہیلی کاپٹر تے نوکر دوسرے ملک چوں لے کے آئے. انہاں نے ساڈی تقدیر سنوارنی انہاں حاکماں نے. تے میں دساں جنہاں دے نعرے دنیا مار رہی ہے انہاں نے کی کھادا. حضرت عمر بن عبدالعزیز دا خادم آیا آپ دی بیوی بیگم صاحبہ حضرت سیدتنا فاطمہ بنت عبد الملک نو آگے کہندا ہے ملکہ دال کھا کھا کے میرا معدہ خراب ہو گیا ہے روز مسراں دی دال کل یوم نادا سن روز مسراں دی دال ہن تے گوشت پکاؤ. فاطمہ دیاں ہچکیاں بج گئیاں کہندے یہ کملیا تینوں کی پتہ ہوئے ہاذا طعام مولا کا امیر المومنین. یہ جڑی دال پکدی ہے نا یہ ہوئی تہاڈا بادشاہ خلیفہ وقت مومنہ دا امیر بھی کھاندا ہے. میں صدقے جاواں کنج گورنمنٹ چلائی جاندی ہے پوچھو انہاں لوکاں کولوں. پھر اللہ نے عزتاں کی عطا کیتیاں. حافظ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب شرح الصدور بشرح حال الموتى والقبور مکتبۃ الحقانیہ پشاور پاکستان تو چھپی ہوئی پیج نمبر 79 اتے موجود ہے. حضرت عمر بن عبدالعزیز 2.5 سال خلافت دے عہدے تے فائز رہ کے انصاف کر کے جدوں دنیا تو چلے گئے آپ نو زہر دے دیتا گیا کیونکہ اچھے لوگاں نو دنیا رہن نہیں نہ دے دی. انصاف پسند بندیاں نو دنیا پسند جو نہیں نہ کر دے دنیا نو گنڈے بدماشی چنگے لگ دینے. زہر دے دیتا گیا 39 سال دی عمر وچ اللہ دی بارگاہ حاضر ہو گئے. حضرت ماجشون رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں خواب وچ نبی پاک دا دیدار کیتا ورأیت ابا بکر عن یمینہ ورأیت عمر عن شمالہ ورأیت عمر بن عبد العزیز بین یدیہ. کہندے نے میں ویکھیا نبیاں دے شہنشاہ دے سجے پاسے ابو بکر صدیق بیٹھے ہوئے نے کھبے پاسے حضرت عمر فاروق بیٹھے ہوئے نے. آپ دے سامنے متصل بالکل قریب ہو کے خلیفۃ المسلمین عمر بن عبدالعزیز بیٹھے ہوئے.
کام چنگے ہون تے نبی پاک دا قرب نصیب ہوندے کہندے میں حیران رہ گیا جناب ماجی شون کہندے نے میں پوچھ لیا انہی لقریب المقعد الرسول اللہ علیہ السلام ایڈا قرب ایڈی انتہائی قربت آقا کریم دے بالکل سامنے بیٹھا ہویا ہے عمر بن عبدالعزیز مصطفیٰ پاک نے ویکھیا حضرت ماجشون وال تے مسکرا کے زلف لہرا کے فرمایا انہوں ڈیزرو بھی کر دائے انہوں پھبدا بھی ہے اے مقام انہوں زیب بھی دے اے اس قابل بھی ہے کہ انہوں میرے قریب جگہ ملے حضور کیوں فرمایا انہی عمیل بالحق فی جور فی زمن الجوری کیونکہ انہیں اس دور وچ جدوں کے ہر پاسے ظلم دیاں ہنیریاں چل رہیاں ہیں حق تے فیصلے کر کے انصاف دا بول بالا کر کے وکھایا جڑے بندے منصفانہ طریقے نل عدل و انصاف دا دامن پکڑ کے فیصلے کر کے جاندے نے مقبول بارگاہ ختم نبوت ہو جاندے نے صدقے جاؤں انصاف کیوں نہ کر دے اللہ دی امداد جو آئی گل کولو نہیں کروں گا تقریر میری مکچلی تہذیب الکمال فی اسماء الرجال امام جمال الدین یوسف المزی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب مؤسسۃ الرسالہ بیروت دا چھاپا کل جلدہ 35 جڑا چاندہ ہے کما سبحان اللہ فرما لوے جلد نمبر 21 پیج نمبر 440 اتے لکھیا ہویا ہے حضرت جناب سیدنا ریاح بن عبیدہ رحمہ اللہ اللہ دے ایک ولی گزرے نے ایک کہندے نے میں ایک دیاڑے موجود ساں تے خرج عمر بن عبدالعزیز الی الصلاۃ حضرت عمر بن عبدالعزیز نماز واسطے باہر نکلے اسلام دا ماضی جے کہ جڑا بندہ جنہوں ووٹ پیندے سن یعنی جنہوں حاکم بنایا میں سمجھان واسطے کہہ دیتے جنہوں حاکم بنایا جاندہ سی وہ ملک دی چلاندہ سی نماز ویلے حضور دے مصلے تے کھلو کے نماز بھی پڑھاندہ سی اگلی گل میں ہوں کی کما آپ سمجھدارو عقل مندہ را اشارہ کافی است حضرت عمر بن عبدالعزیز نماز پڑھن واسطے پڑھان واسطے مسجد دی طرف آئے ریاح بن عبیدہ کہندے میں تک رہا ہوں شیخ متوقعن علی یدہ ایک بوڑا بابا امیر المومنین دے نال آپ دے کندے اتے پار پائی جا رہے ہیں تے ٹوری جا رہے ہیں گلاں کر رہے ہیں کہندے نے فقلت فی نفسی میں اپنے دل لے چاکھی آئے بابا چنگا نہیں کر رہا مومنہ دے امیر نو بادشاہ سلامت نو اور خلیفہ وقت نو تکلیف دے رہے ہیں کہندے نے جدو نماز پڑھ لئی نماز پڑھن تو بعد میں امیر المومنین دے کول آیا میں دست بوسی کی تھی میں کیا اس بابے نے چنگا نہیں کیتا اس بابے نے چنگا نہیں کیتا اس بابے نے چنگا نہیں کیتا عمر بن عبدالعزیز مسکرا کے کہندے ہائی شاباش ارائیتہو او تو اس بابے نو ویکھ لے تو اس بابے نو ویکھ لے زندگی چ پہلی مرتبہ تسی یہ گل سننی مزہ لیو بادشاہ ایہو جے بھی گزرے نے اسلام وچ تو اس بابے نو ویکھ لے اکھے آہو اس بابے نو ویکھنا کی کوئی ثواب دا کام ہے کوئی سپیشل بابا سی عمر بن عبدالعزیز کہندے نے ہوش نال گل کر او بابا عام بابا نہیں حضرت خضر علیہ السلام وہ حضرت خضر علیہ السلام سن وہ پتہ کیوں آئے سن اتانی فاعلمنی سالی امر هذه الامتی وانی ساعدل فیہا وہ میرے کلو امت مصطفیٰ دا حال چال پچھن واسطے آئے سن نلے منو عدل و انصاف سکھان واسطے آئے سن منو تبلیغ کرن آئے سن انہاں نو حضرت خضر علیہ السلام ہاتھ پھڑ کے دس دے رہے انصاف انج کرنے اتھے ہاتھ پھڑ کے دسن والے بھی انج دے تھوڑیاں والے جج بھی انج دے اللہ جانے میں کی کئی جانا صدقے تے قربان جاما اسلام دا حال نہیں اسلام دا مستقبل خدا نہ خواستہ نہ ہوئے تے نہ ہوئے اینا کمی
کمینیاں دے ہتھاں وچ نہیں ہوندا تے نہ ہووے لیکن اسلام دا ماضی بڑا تابناک رہا ہے آہ اسلام تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا افسوس وہ حالے نہ رہے آپ قبر وچ چلے گئے قبر وچ جا کے بھی دنیا انہاں نوں بھلا نہیں سکے گی میں قربان جاواں کتاباں وچ لکھیا ہویا ہے حضرت مکحول تابعی رحمہ اللہ ایک دیہاڑے آئے سواری تو اترے تے ایک پاسے نوں ٹر پے ملک شام شہر حلب علاقہ دیر سمعان بابا دور چلے گئے واپس آئے کئی گھنٹیاں تو بعد واپس آئے پوچھیا حضور ادھر خیر سی ادھر کی کرنے گئے سی آخر میں حضرت عمر بن عبدالعزیز دی قبر دے درشن واسطے گیا سا اتر کام چنگے کیتے ہون قبراں نوں وی سلام محبت پیش کیتے جاندے نے بلکہ میں قربان جاواں سیرت ابن جوزی دی آخری بات کر کے تقریر نو مکا لینا جنہاں نے کام چنگے کیتے ہون انہاں دیاں قبراں نال بھی عقیدت دا اظہار تے مظاہرہ کیتا جاندے حضرت جناب صالح بن علی رحمت اللہ تعالی علیہ کہندے نے میں مصر وچ شہر حلب وچ گیا دیر سمعان دے قریب گیا میں آکھیا عمر بن عبدالعزیز دی قبر تے حاضری دیواں فاتحہ پڑھاں سلام محبت پیش کراں اس عادل حکمران نو اے دی گورنمنٹ دے انداز نو سلام عقیدت پیش کراں کہندے نے مینوں صحیح طرح پتہ نہیں سی کہ کتھے کر کے قبر شریف ہے کہندے نے میں ادھر ادھر نظر دوڑائی کسی کو پوچھا اگوں ایک بندہ آیا جدا حلیہ پادریاں والا سی میں سمجھ گیا ہے کوئی راہب ہے ایک کوئی عیسائیاں دا عالم ہے میں سوچیا اچھا چلو ایڈریس ہی پوچھنے ممکن ہے انہوں ہی پتہ ہوئے کہندے نے میں انہوں پوچھیا میں قبر عمر بن عبدالعزیز تے جانا ہے راہب دیاں اکھاں چ اتھرو آ گئے اتھرو صاف کر کے کہندا یا قبر صدیق تریدون او بچیو انج کہو نا کہ تسی اس زمانے دے